إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير واجب الاحترام سامعین محترم تسی اتوں ہے واجب الاحترام سامعین محترم اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیو اج دے اس خطبہ جمعہ دے اندر آواز کٹ گئی
میں انشاءاللہ العزیز سورہ بنی اسرائیل دی جس آیت نو تلاوت کیتا ہے اور جس سورت دے اندر سورت دی ابتدائی آیت دے اندر اللہ رب العالمین نے سونے محبوب نبی جناب محمد الرسول اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سفر دا تذکرہ فرمایا ہے اور وہ سفر مسجد حرام تو مسجد اقصی دا سفر ہے اور اس نو سفر معراج کیا جاتا ہے۔ اور پہلی بات ایک نوٹ کر لو کہ مسجد اقصی تو مسجد حرام تو مسجد اقصی تک دا جو سفر ہے اس نو اسرا کیا جاندا ہے اور مسجد اقصی تو پھر آسمانہ دا سفر اور اتھوں دی سیر اس نو معراج کیا جاندا ہے۔ اور اللہ رب العالمین نے اس دا تذکرہ قرآن پاک دی اس آیت دے اندر بیان فرمایا ہے اور اللہ رب العالمین نے اس آیت دا آغاز لفظ سبحان تو کیتا ہے اور لفظ سبحان اس دا معنی ہے پاک کہ اللہ ہر عیباں تو پاک کے اللہ ہر کمزوریاں تو پاک کے اللہ شریکاں تو پاک کے اللہ بیوی بچیاں تو پاک کے۔ اور آئیے ذرا غور کرنا فرمایا کہ سبحان الذی اسرا بعبدہ او ذات پاک جس نے اپنے بندے نو سیر کروائیے، سیر کروان والی ذات طاقتور ذات ہے، او کسے سہاریاں دی محتاج نہیں اور او کسے دے مشورے دی بھی محتاج نہیں، اور سیر کرنے والی ذات اس دی محبوب ذات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک۔ میں اج دے اس خطبہ جمعہ دے اندر اس آیت دا پہلے لفظ سبحان تے انشاءاللہ کچھ گزارشات تسا احباب دے حضور لب کشائی کرن دی کوشش کرانگا۔ اس دی فضیلت، اس دی شان، اس دی عظمت تے گل کرانگے۔ آئیے پہلو اے بات ذہن نشین کر لو، لفظ سبحان اوتھے ہوندا ہے جتھے رب دی مخلوق ساری دی ساری لا جواب ہو جائے، بے بس ہو جائے اور رب دی قدرت اوتھے اپنا کم وہا دے، اوتھے لفظ سبحان ہوندا ہے۔ اللہ رب العالمین نے حضرت آدم علیہ السلام نو بنان تو پہلے فرشتیاں نال مشورہ فرمایا کہ اے میرے فرشتیو، جی رب جی
فرمایا کہ اے میرے فرشتوں میں آدم نو بنانا چاہنا تواڈا کی خیال ہے؟ فرشتے کہن لگے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ اللہ فرماندے نے اے فرشتیو میں آدم نو بنانا چاہنا، اپنا خلیفہ بنا کے زمین تے بھیجنا چاہنا، دسو تو اڈا کی خیال ہے؟ تے فرشتے کہن لگے اللہ آدم نو نہ بنائی جا کے زمین تے خون ریزیاں کرے گا، فساد کرے گا، اسی تیریاں تسبیحات کرن والے، تیریاں بزرگیاں بیان کرن والے، تیریاں حمداں بیان کرن والے۔ اللہ پاک نے حضرت آدم علیہ السلام نو کچھ چیزاں دا علم دے دیتا تے اونا چیزاں نو پھر فرشتیاں دے سامنے پیش کر دیتا تے فرشتیاں نو آکھیا اے میرے فرشتیو جی رب جی کی آرڈر ہے؟ فرمایا فقال انبئونی باسمائی ہؤلائی ان کنتم صادقین۔ اے میرے فرشتیو مینوں انہاں چیزاں دے نام تے ذرا دس دیو نا، تے فرشتیاں نو انہاں چیزاں دے نا آوندے ہی نہیں، انہاں دے بارے علم ہی نہیں۔ ہن فرشتیاں دا علم جواب دے گیا ہے تے فرشتے کی آندے نے قالوا سبحانک لا علم لنا الا ما علمتنا، قالوا سبحانک، ہن فرشتے کہہ رہے نے قالوا سبحانک، قالوا سبحانک، اللہ تو پاک ہے، لا علم لنا الا ما علمتنا، اللہ تو علم دیاں کمزوریاں تو میں پاک ہے، اللہ اسی علمی کمزوریاں دا اقرار کرنے ہاں، اللہ ساڈے کول او علم نہیں ہے، اللہ جیڑا تو سانو دے دویں علم ساڈے کول اوہی علم ہے، انکا انت العلیم الحکیم، اللہ تو علم والا تے حکمت و دنائی والا ہے۔ آواز تھوڑی جی ویکھنا سبحان اللہ سبحان اللہ۔ اللہ رب العالمین دے سامنے جدوں فرشتیاں دا علم جواب دے گیا، فرشتے کی کہندے نے قالوا سبحانک، قالوا سبحانک، قالوا سبحانک، اللہ تو پاک ہے۔ ویکھ ہن میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ سیر کروانا چاہندے نے، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ نے ایتھے بھی لفظ سبحان تو آغاز فرمایا کہ اللہ دی طاقت یہ جڑی پاک پیغمبر علیہ السلام نو راتوں رات دے کچھ حصے دے اندر مسجد اقصی تو مسجد حرام تو مسجد اقصی لے کے گئے، پھر مسجد اقصی تو 7 آسماناں دی سیر کروان والے ذات کیڑی ذات ہے؟ سبحان اللذی، سبحان اللذی، او پاک ذات ہے، او سبحان ذات ہے۔ آؤ لفظ سبحان دی عظمت، لفظ سبحان دی فضیلت، لفظ سبحان دی شان سننا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کولے کون والا آیا، آکے آندہ اللہ دے رسول جے ایُّ الکلام احب الاللہ، ایُّ الکلام احب الاللہ،
اللہ دے نبی جی اے تے دس دیو نا کیڑا کلام اللہ نو سب تو زیادہ پیارا لگدا ہے، کیڑا جملہ اللہ نو سب تو زیادہ خوبصورت لگدا ہے، کیڑا کلمہ اللہ نو سب تو زیادہ پسند ہے، کیڑا کلمہ کیڑا لفظ اللہ نو سب تو زیادہ پیارا ہے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے او سونیا پڑھیا کر سبحان اللہ، تسی بھی کہو سبحان اللہ سبحان اللہ، سونیا سبحان اللہ کیا کر، اے اللہ نو کلمہ بڑا ہی محبوبی، اے اللہ نو کلمہ بڑا ہی پسندی، اے اللہ نو کلمہ بڑا ہی پیارا ہے۔ ویکھنا اے کلمہ او کلمہ ہے، اے تسبیح او تسبیح، اے تسبیح او تسبیح جڑی اللہ دے آسمان میں اے تسبیح پڑھ دینی ہے، جڑی تسبیح اللہ دیاں زمیناں میں پڑھ دیاں نہیں۔ تسی آکھو گے اے کتے لکھے ہے؟ آئیے رب دا قرآن سپارہ 17واں اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے علم ترى ان اللہ یسجد لہو، علم ترى ان اللہ یسجد لہو یسجد لہو من فی السماوات ومن فی الارض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وکثیر من الناس۔ اللہ رب العالمین فرما رہے ہیں کہ تسی نہیں ویکھ دے کہ اللہ نو سجدہ کرنے والے آسمان سجدہ کر دینے تے اللہ نو کر دینے، زمینہ سجدہ کر دیا نے تے اللہ نو کر دیا نے، والشمس والقمر سورج بھی سجدہ اللہ نو کر دائے، چن بھی سجدہ اللہ نو کر دائے، والنجوم ستارے بھی سجدہ کنوں کر دینے، بولو ستارے بھی سجدہ کنوں کر دینے، ستارے بھی سجدہ کر دینے تے اللہ نو کر دینے، والجبال والشجر پہاڑ بھی اللہ نو سجدہ کر دینے، اور درخت بھی اللہ دے حضور سجدہ ریزن دینے، والدواب وکثیر من الناس، اور اللہ فرمان دینے جڑے چپائے نے جڑے جانور نے او بھی سجدہ اللہ نو کر دینے، اللہ نو او بھی سجدہ کر دینے تے بہت زیادہ لوگ بھی اللہ نو سجدہ کر دینے۔ اللہ جی او سجدے دے اندر پڑھ دے کینے سجدہ کر دینے، کون؟ آسمان سجدہ کر رہا ہے، زمین سجدہ کر رہی ہے، سورج سجدہ کر رہا ہے، چن سجدہ کر رہا ہے، ستارے سجدہ کر رہے ہیں، اللہ دے پہاڑ سجدہ پہ کر دینے، درخت پہ سجدہ کر دینے، اور جناب جانور پہ سجدہ کر دینے، کنوں؟ تے انسان اینا بے ہوش ہو گیا ہے، اے جا کے ٹیریاں تے پیا سجدہ کر دیا ہے، جے درخت ویکھیا او تے کوئی شلوار ٹنگی ویکھی اوتھے سر سٹ دیندا ہے، اے بدبخت اینا بدبخت ہو گیا ہے، کئی باندراں پہ سجدہ کر دینے، کئی پتھراں پہ سجدہ کر دینے، اوے آؤ ساری مخلوق سجدہ کر دیئے تے رب نو کر دیئے، اور اے سجدے دے اندر پڑھ دے کینے، اے سارے رب نو سجدہ کر دینے تے سجدے دے اندر کہیں دے کینے۔ آئیے اللہ دا قرآن ہے، اللہ فرمان دینے تو سبح لہ السماوات السبع والارض ومن فیہن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا۔ اللہ فرمان دینے اے آسمان تے اے دے اندر اور زمین تے اے دے اندر جو کچھ بھی ہے وے اے سارے اللہ نو سجدہ کر دینے تے اللہ دیاں تسبیحات کر دینے، اے اللہ دے اگے سجدہ کر دینے تے کی کہیں دینے؟ جانور پہ سبحان اللہ کہیں دینے، تسی انسان ہو کے کہنا اوکھے ہوئی کہو سبحان اللہ۔
اوے اج دے سبحان اللہ کہندے جاؤ اللہ فرماندے نے اے ساریاں مخلوقاں اپنے رب دے اگے سجدہ کر دیاں نے اور سجدے دے اندر رب دے تسبیح کر دیاں نے آؤ قرآن دا ایک اور مقام ہے اللہ فرماندے نے علم ترى ان اللہ یسبح لہ من فی السماوات والارض والطیر صافات کل قد علم صلاته وتسبیحه واللہ علیم بما یفعلون علم ترى ان اللہ یسبح لہ من فی السماوات والارض والطیر اللہ رب العالمین فرماندے نے کہ اللہ دے سامنے آسمان میں اور زمین میں تے پرندے بھی او دی نماز دے اگے نماز پڑھ دینے اور فرمایا اونا دی نماز کیے فرمایا اللہ فرماندے نے کلن قد علم صلاته وتسبیحه سبحان اللہ کہنا اونا دی نماز او اپنی نماز دے اندر رب دیاں تعریفاں کر دینے او اپنی نماز دے اندر سبحان اللہ پڑھ دینے او اپنی نماز دے اندر سبحان دے ترانے کر دینے تے تسی بھی ذرا کی کہندے ہو سبحان ربی الاعلی سر سجدے دے اندر رکھیا تے پڑھ رہے ہے سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی حضرت نوح علیہ السلام تے آخری وقت اپنے بیٹیاں اپنے کول بلا لیندے نے احمد دے اندر امام احمد بن حنبل نے اپنی مسند دے اندر روایت نقل کیتی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت نوح علیہ السلام آخری وقت اپنے بیٹیاں اپنے کول بلا لیندے نے تے آندے نے اے میرے بیٹیو جی ابا جی کی آڈر ہے فرمایا بیٹیو میں تانوں ایک وصیت کرن لگا اس وصیت دے اندر دو گلاں دا میں تانوں حکم کرنا وا تے دو گلاں تو تانوں منع کراں گا ابا جی کیڑیاں دو گلاں دا حکم ہے فرمایا بیٹا پڑھدے رہنا لا تے زمیناں تے ستے آسمان ایک ترازو دے اندر رکھ دیتے جان اور لا الہ الا اللہ دا اجر و ثواب ترازو دے دوسرے پلڑے دے اندر رکھ دیتا جائے لا الہ الا اللہ والا ترازو پارا ہو جائے گا ستے زمینہ تے ستے آسمان انہاں دا وزن کٹ ہو جائے گا تے پترو دوسرا تو انہوں میں جملہ دسنا ہوا دوسرا کلمہ جیڑا ہے وہ پڑھ دے رہے ہو جے سبحان اللہ بیٹا اے سبحان اللہ کہنا رب دی ہر مخلوق دی اے نماز ہے رب دیاں جنیاں میں مخلوقاں نے انہاں دی اے نماز ہے تے انہاں دی اے تسبیح ہے تے سبحان اللہ دی وجہ تو اللہ انہاں نو رزق دین دینے فرمایا جانور چرند پرند اے سارے سبحان اللہ پڑھ دینے اے انہاں دی نماز بھی ہے اللہ اے دی وجہ تو انہاں نو رزق بھی دین دینے سبحان اللہ جانور پڑھن تے اللہ رزق عطا کر دے جانور سبحان اللہ پڑھن اللہ رزق انہاں نو وافر دے دوے تے کیویں ہو سکدا ہے انسان سبحان اللہ کہے تے انسان نو رزق نہ ملے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کولے کون والا آیا حضرت عبداللہ بن عمر سے روایت دے راوی نے آ کے عرض کردہ اللہ دے نبی جی دنیا میرے نال رس گئی ہے میرے نال دنیا دا مال رس گیا فاقیاں تے فاقے نے غریبیاں نے پوچھو اس غریب کولوں غریبی کنی اوکھیا بچیاں دی بھوک بندے تو برداشت نہیں ہوندے بچیاں دیاں ضرورتاں بندہ پوریاں نہ کر سکے تے کنا تکلیف والا معاملہ ہے بندہ بیمار ہے بیماری واسطے پیسے کو بیماری دے علاج جوگے پیسے کوئی نہیں پوچھو اس غریب کولوں غریبی کنا مشکل وقت
تے آندا اللہ دے نبی جی غریبی میرے تے آ گئی ہے، دنیا میرے کول رس گئی ہے۔ اللہ دے نبی فرمان دے نے این انت یرزق بہل خلائق، اے پوچھن والیا تو کتھے رہنا ہے؟ اے پوچھن والیا تینوں نہیں پتا، ایسے جملے دا پتا نہیں جس جملے دی وجہ تو اللہ اپنی ساریاں مخلوقاں نو رزق دیندے نے۔ بیبیو تے پہنو سارے توجہ نال اج دا خطبہ جمعہ پڑھے سنے ہو جے، غور کرنے والی گل ہے شکوے گلے حالات ساتھ نہیں دے رہے جناب، گھر دے حالات بڑے اوکھے جا رہے نے، او شکوے جتھے زبان دے نے اوتھے رب دے تسبیحات دے ترانے لے وہ رب کبریا دی قسم رب وافر مقدار نال دنیا دا مال بھی دے دیں گے ثواب بھی دے دیں گے۔ اللہ دے نبی فرمان دے نے این انت یرزق بہل خلائق۔ آج مواد بڑا زیادہ ہے، اس تو میں اپنے انداز تو ہٹ کے تیز گفتگو کرن دی کوشش کر رہی ہے تاکہ زیادہ تو زیادہ تو اڈے سامنے میں انہاں باتاں نو رکھ سکاں۔ اللہ دے نبی فرمان دے نے اے میرے صحابی دس او جملے او لفظ جڑے نے او تیرے تو کیویں دور ہو گئے جنہ جملیاں تے کلمیاں دی وجہ تو اللہ اپنی ساریاں مخلوقاں نو رزق دے رہے نے، پرندیاں نو رزق دے رہے نے، چرندیاں نو رزق دے رہے نے، اور چپایاں نو اللہ رزق دے رہے نے۔ اللہ دے نبی جی او کیڑے جملے نے؟ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمان دے نے کہ میں کول ہو گیا تے کن میں آپ دے طرف لا لیا کہ اللہ دے نبی والا کیڑا وظیفہ دس دے نے جڑے وظیفے نال اللہ بھکھا نو دور کر دیں گے، کیڑا وظیفہ جڑے وظیفے دے نال فاقے ختم ہو جان گے، کیڑا وظیفہ جڑے وظیفے دے نال اللہ غریبیاں ختم کر دیں گے، کاروبار مل جائے گا، کاروبار دے اندر برکتاں ہو جان گیاں، رزق دے اندر فراوانیاں ہو جان گیاں۔ سن دھیان نال اللہ دے نبی فرمان دے نے اے میرے صحابی پڑھیا کر سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ کی پڑھنا ہے؟ سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ العظیم۔ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے سنو تیان دے نال گلاں سنن والیاں جے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے جیڑا شخص قیام اللیل دے اندر اونوں سستی ہو جاندی ہے، آندا جناب میں فجر ٹائم بھی نہیں اٹھ سکدا، سنو اے بھی وظیفہ لے جاؤ۔ اللہ دے نبی فرمان دے نے جیڑا بندہ اے محسوس کردہ کہ قیام اللیل دے اندر نماز تہجد دے اندر او دے کولو سستی ہو جاندی ہے، او سستی دا خوف اپنے دل چ رکھ دے کہ نماز تہجد ویلے ہو سکدا اٹھاں یا نہ اٹھاں، اوے اسی تے فجر ویلے اٹھن تو اوکھے ہاں تے اے وظیفہ اسی کیویں یاد کران گے تے کیویں پڑھاں گے؟ اے اوہی پڑھے گا اللہ دی رحمت دے نال جیڑا رب دی رضا دا طالب ہے اور رب نو خوش کرن دا جیڑا ہر ٹائم سوچدا رہندا ہے۔ سنو او وی دھیان نال سن لو، اللہ دے نبی فرمان دے نے جیڑا بندہ اس خوف دے اندر رہندا ہے کہ کدھر میرا قیام اللیل نہ رہ جائے اور اونوں خرچ کرن دے اندر اللہ دے رستے دے اندر مال خرچ کرن تو بخیلی دا ڈر خوف ہے، اور جیڑا بندہ بزدلی دا ڈر رکھدا ہے، دشمن تو راہ جہاد دے اندر دشمن تا خوف رکھدا ہے، اللہ دے پاک نبی علیہ السلام فرمان دے نے او بندہ پڑھیا کرے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ۔ اللہ دے پاک نبی فرمان دے نے کہ ایک پہاڑ دے برابر سونا خرچ کرن دے نالوں اللہ نو ایک کلمے زیادہ پسند نے۔ اینا کوئی مالدار ہو جائے، اینا سخی ہو جائے، او دے کولو سونے دے پہاڑ ہون، سونے دے پہاڑ ہون، پہاڑاں دے برابر سونا ہوئے،
او سونے دا پہاڑ ایک بندہ صدقہ کر دے دوجا پڑھ دے سبحان اللہ و بحمدہ اللہ دے نبی فرماندے نے اے جملہ پڑھن والا اللہ انہوں زیادہ اجر عطا کر دیندے نے ہن اے نہ سوچ لو جیسے اگے ہی بھابیاں ہیں اگے تے کم بڑا سوکھا خرچ کرن دی کی ضرورت ہے کی کرنا خرچ کر کے او دی شان تے خرچ دی فضیلت اپنی جگہ ہے سبحان اللہ و بحمدہ دی شان اپنی جگہ سبحان اللہ و بحمدہ بھولنا نہیں انشاءاللہ اگے چلیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایک مرتبہ پڑھ دے سبحان اللہ و بحمدہ اج سبحان اللہ و بحمدہ اگے دے اور بھی بڑے کئی لفظ نے اج اے دے ہوتے انشاءاللہ گل کران گے سبحان اللہ و بحمدہ اللہ دے پاک پیغمبر فرمان دے نے آسمان و زمین دے درمیان جنہ خلائے اللہ سارا نیکیاں نال پر دین دے نے پڑھ لو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک ایسا حدیث دے راوی نے انہیں اگلی فضیلت سنے ہوں جے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑا بندہ دن دے اندر 100 مرتبہ پڑھ دے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ فرمایا کہ او دے گناہ سمندر دی چک دے برابر بھی ہون تے اللہ معاف کر دین دینے اور اگلی روایت سننا حضرت ابی امامہ رضی اللہ تعالی عنہ ایسا حدیث دے راوی نے ان اگلی فضیلت بھی سبحان اللہ و بحمدہ فرمایا کہ اللہ دے پاک نبی فرمان دے نے جیڑا بندہ پڑھ دے سبحان اللہ و بحمدہ 100 مرتبہ پڑھ دے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ اللہ انہوں 100 اونٹ اللہ دی راہ دے اندر خرچ کرن دا ثواب عطا کر دین دینے کنے ثواب ہو گئے پہلی فضیلت اللہ فاقے ختم کر دین دینے دوسری فضیلت اللہ اینا ثواب عطا کر دینے آسمان و زمین دے درمیان دا سارا خلا پر جاندہ ہے تیسری فضیلت جیڑا انہوں 100 مرتبہ پڑھ دے سمندر دی چک دے برابر بھی گناہون اللہ بھی معاف کر دین دینے چوتھی فضیلت فرمایا جیڑا بندہ 100 مرتبہ پڑھ دے سبحان اللہ و بحمدہ اللہ انہوں 100 اونٹ اللہ دی راہ دے اندر خرچ کرن دا ثواب عطا کر دین دینے حضرت ام ہانی علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ بی بیو ذرا توجہ والی گل جے آیاں اندیاں نے اللہ دے نبی جی میں وڈیری ہو گئیاں کمزور ہو گئیاں زیادہ میرے کو ہن طویل قیام نہیں ہوندا لمبے لمبے قیام نہیں ہوندے لمبے لمبے سجدے نہیں ہوندے میں تھک جانیاں تے اللہ دے نبی جی مینوں کوئی ایسا عمل دس دیو جدے اتے میں عمل کراں تے اللہ مینوں اجر و ثواب عطا کر دے اللہ دے پاک نبی فرماندے نے اے ام ہانی 100 مرتبہ پڑھیا کر سبحان اللہ کی پڑھیا کر 100 مرتبہ پڑھیا کر سبحان اللہ 100 مرتبہ پڑھیا کر و بحمدہ یعنی پڑھیا کر سبحان اللہ
و بحمدہی تے اللہ دے نبی جی ایدہ اجر کی ملے گا، ایدہ ثواب کی ملے گا، ایدہ فائدہ کی ملے گا۔ اللہ دے نبی فرمان دینے ام ہانی جیڑا بندہ 100 مرتبہ پڑھ دے سبحان اللہ و بحمدہی سبحان اللہ و بحمدہی اس نو اللہ اینا اجر عطا کر دینے کہ جویں اونے اولاد اسماعیل دے وچ 100 غلام آزاد کیتا ہے، 100 غلام آزاد کرن دا اللہ اجر عطا کر دیں۔ سبحان اللہ 100 مرتبہ کہنا تے فرمایا جیڑا کہہ دیندا وا بھی حمدہی اللہ پاک انہوں اینا اجر دین دینے جویں راہ جہاد دے اندر انہیں 100 گھوڑا لگام تے کاٹھی سمیت مجاہدانوں دے دیتا ہے۔ سبحان اللہ و بحمدہی 100 مرتبہ پڑھن دے نال 100 غلام اولاد اسماعیل جو آزاد کرن دا ثواب اور 100 گھوڑا راہ جہاد دے اندر وقف کرن دا ثواب۔ تے فرمایا ہانی جڑا نال اے بھی پڑھ لیندہ ہے واللہ اکبر سبحان اللہ و بحمدہ واللہ اکبر اے بھی جملہ نال پڑھ لیندہ ہے، اے بھی لفظ پڑھ لیندہ ہے۔ فرمایا انہوں اللہ اینا ثواب دین دینے جویں انہیں 100 اونٹ جا کے مکے دے اندر قربانی کی تھی ہے۔ خدا دی قسمیں لٹاں لگیاں نے، بہاراں لگیاں نے، رب نیکیاں ونڈ دینے پہ پر اسی ستے ہیں۔ کنا کو ٹائم لگ جائے، صبح نماز فجر پڑھو ایک تسبیح کڈو سبحان اللہ و بحمدہی، دیکھو کنا اجر جی، رب رزق بھی عطا کر دین دینے، آسمان و زمین دے درمیان دا خلا نیکیاں نال بھر جاندا ہے۔ ایک پہاڑ سونے دا رب دی راہ دے اندر خرچ کرن نالوں زیادہ اجر، اور فرمایا کہ سمندر دی چک دے برابر بھی گناہ ہون معاف ہو جان گے، اور فرمایا کہ جیڑا سبحان اللہ و بحمدہ 100 مرتبہ پڑھ دے ان 100 گھوڑا تے 100 اونٹ قربان کرن دا اجر مل جاندا ہے، اور اولاد اسماعیل چو 100 غلام آزاد کرن دا اجر مل جاندا ہے، اور اللہ دی راہ دے اندر کاٹھی لگام سمیت 100 گھوڑا دین دا اللہ اجر عطا کر دے۔ کوئی تھوڑا اجر ہے؟ آئیے ذرا غور کر دے جانا، دھیان کر دے جانا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے حضرت موسیٰ علیہ السلام ایک دن اللہ دے اگے عرض کر دینے اللہ منو اے دس اے تے وخانا تو اپنی مخلوق نو رزق کیویں دینا ہے؟ اللہ اپنی مخلوق نو کیویں رزق دینا ہے؟ فرمایا موسیٰ میرے تے یقین نہیں؟ اللہ یقین تے ہے وے۔ فرمایا موسیٰ پھر کیوں پیا پوچھنا ہے؟ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے عرض کر دینے اے میرے اللہ میں اپنے دل نو مطمئن کرنا چاہنا ترانی، میں اپنے دل دے اطمینان واسطے ویکھنا چاہنا۔ فرمایا موسیٰ دور جان دی دو لوڑ نہیں، اے تیرے سامنے پتھر پہ آئیے دے اتے اپنا آسا مار دے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنا آسا ماریا، پتھر انج کر کے 2 ٹکڑے ہو گیا، تے حضرت موسیٰ نے ویکھے پتھر دے اندر ایک کیڑا چونٹی سبز پتہ منہ چپائے ہے۔ حضرت موسیٰ فرماندے نے واہ اللہ تیریاں شاناں۔ فرمایا موسیٰ ہن ایتھے ہی بس نہیں، ایتھے ہی اللہ ہن کی حکم ہے؟ فرمایا موسیٰ ذرا کیڑے دے کول اپنا کن کر تے سن اے آندا کیے پیا۔ سبحان اللہ، توجہ ہے توجہ؟ اے سنیں دے کیڑا کی کہندا ہے؟ اللہ دے پاک نبی فرماندے نے موسیٰ علیہ السلام نے
ਕੀੜੇ ਦੇ ਨਾਲ ਕੰਨ ਲਾਇਆ। ਕੀੜਾ ਆਂਦਾ ਸੁਭਾਨ ਮਨ ਯਰਾਨੀ, ਸੁਭਾਨ ਅੱਲਾ, ਸੁਭਾਨ ਮਨ ਯਰਾਨੀ व यसमाउ कलामी व यरजुकनी व यरजुकनी। कीड़े दा अकीदा ओ अकीदा ही जेड़ा अकीदा अहले हदीस दा अकीदा है। कीड़े दा अकीदा ओ अकीदा जेड़ा अहले इस्लाम दा अकीदा होना चाहिए। कीड़ा की कहंदा पिया सुभान मन यरानी। कीड़ा की कह रहा है? ਉਹ ਕੀੜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ ਪਿਆ, ਤੁਸੀਂ ਪੇ ਕੰਜੂਸੀ ਕਿਉਂ ਕਰਦੇ ਹੋ? ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਉਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿਣ ਦੇ ਨਾਲ ਨਾ ਪਰਚਾ ਹੁੰਦਾ ਤੇ ਨਾ ਖਰਚਾ ਹੁੰਦਾ, ਨੇਕੀ ਮਿਲ ਜਾਂਦੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਮੈਂ ਯਰਾਨੀ। ਕੀੜਾ ਪਿਆ ਕਹਿੰਦਾ ਉਹ ਜ਼ਾਤ ਪਾ ਕੇ ਜਿਹੜੀ ਮੈਨੂੰ ਵੇਂਦੀ ਏ ਪਈ। ਕਿੱਥੇ ਕਮਲਾ ਹੋਇਆ ਫਿਰਨਾ? और रब वेंदा हर हाल अंदर वेंदा। और भरावां दे हक खाण वाले हो, छुप छुप के गुनाह करने वाले हो। और कीड़े तो भी अकल तो पैदल हो चुके हैं। कीड़े दा भी अकीदा मेरा रब मेरे सारे मामलात। जो साडा भी ये ईमान ते यकीन हो जाए, किसी उत्ते ज्यादती करांगे, किसी दा हक खावांगे, किसी नू गाल दवांगे, किसी नाल धोखा करांगे, ते आंदा वा यसमाउ कलामी। मेरा रब ओ पाक जात है जेड़ा मेरी गल नू पिया सुनदा है, मेरियां सारियां ही सुनदा है। इंसान आंदा मेरी सुनदा नहीं, मेरी फलाने बाबे अगे बाबे दी रब अगे। ते कीड़ा की आंदा वा यसमाउ कलामी। और तू अशरफुल मखलूक हो के रब दा दर छड़ के दर दर दियां ठोकरां पे ठोकना ठोकरां खांदा जा रहे हैं, खे जानदा जा रहे हैं। ते कीड़ा की आंदा यसमाउ कलामी। मेरा रब मेरियां गल्लां सारियां ही सुनदा वा यरजुकनी, ते मेरियां सुन के मैनू रिज़्क देंदा है। हज़रत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह ताला अन्हो फरमांदे ने एक सफ़र दे अंदर असी अल्लाह दे नबी दे नाल जा रहे हैं। पानी ख़त्म हो गया। अल्लाह दे नबी फरमाने सुनी जरा अपने सीने नू ठार लई। फरमांदे ने पानी ख़त्म हो गया। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने वेखो पता करो किसी को कोई थोड़ा जिहा पानी मिल जाए। पता कीता एक बंदे दे कोलों थोड़ा जिहा पानी मिल गया। प्याले दे अंदर एक बर्तन दे अंदर पा के ले आके अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सामने पेश कर दिता। सहीहुल बुखारी मेरे सामने अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे सामने पेश कर देता। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फअदखल यदहु फिल अनाई सुम्मा काल हय्या अला तहूरिल मुबारकी वल बरकतु मिनल्लाह। अल्लाह दे पाक पैगंबर ने अपना हाथ उस प्याले दे अंदर रख दिता ते पंजा उंगलां चो पानी दे चश्मे जारी हो गए। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने हय्या अला तहूरिल मुबारक। ओ पानी पी लवो ए बाबरकत भी है ते पाक भी है। पंज उंगलां मेरे पीर ने रखियां। किन्ना दा पीर ही? मेरा पीर ही। पंज उंगलां प्याले च रखियां ते पंजा उंगलां चो पंज चश्मे जारी हो गए। अहले हदीसां तो सुन सजना जे गल्लां सुननी मदनी पीर दियां जिदी उंगलां चो निकलियां पंज नहरां ए ते उंगलियां मेरे पीर दियां जिदियां उंगलां चो निकलियां पंज नहरां ए ते उंगलियां मेरे पीर दियां। सरदार ओ सभी सरदारां दा ओ पीर सभी पीरां दा ओ सरदार सदी सरदारां दा नाले हादिया गुनाहगारां दा।
میں پیر منیا تے انہوں منیا جدیاں صفتاں تعریفاں جدہ قول تے فعل یا رب دا قرآن ہے یا رب نے انہوں حدیث بنا دیتا ہے. دعائے جو سنیا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین. لا الہ الا اللہ لا الہ الا اللہ. بیٹا ایک کم